ناظرین، اپڈیٹ کر رہے ہاں کہ ویک اینڈ تے بچے نے فائرنگ کیتی ناکے اتے، پولیس نوں دس دتا گیا سی۔ لاہور ڈیفنس وچ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ دی کار دے نیڑے ہوائی فائرنگ کیتی گئی۔ کار سوار نوجوان نے وفاقی وزیر دی کار دے نیڑے فائرنگ کیتی۔ پولیس ذرائع دے مطابق فائرنگ دا واقعہ گزشتہ رات پیش آیا سی۔ ملزم اسامہ اسلحہ سمیت گرفتار۔ اسے حوالے نال سانوں لائن تے جوائن کیتا مشرف شاہ نے۔ جی مشرف شاہ، کی واقعہ، اس حوالے نال کی تفصیلات نیں تہاڈے کول؟ جی بالکل، ڈیفنس 6 دے علاقے دے وچ ویک اینڈ نائٹ تے وفاقی وزیر اطلاعات ہوائی فائرنگ دا واقعہ پیش آیا ہے، جیہدے تے پولیس نوں فوری طور تے اطلاع دتی گئی۔ پولیس نے جدید ٹیکنالوجی اور سیف سٹی کیمریاں دی مدد نال ملزم نوں گرفتار کر لیا ہے۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ دا کہنا سی کہ ڈیفنس اپنے اہل خانہ دے ہمراہ جا رہے سن کہ اس دوران ویک اینڈ تے اک نوجوان نے گاڑی دے قریبوں گزردے ہوئے فائرنگ کر دتی، جیہدے تے اوہناں نے فوری طور تے پولیس نوں اطلاع دتی۔ واقعے دی اطلاع ملدے ہی ڈی I G operation Faisal Kamran نے نوٹس لیندے ہوئے ملزم دی گرفتاری واسطے ٹیم تشکیل دتی، جیہدے تے پولیس نے فوری تحقیقات کردے ہوئے سیف سٹی کیمریاں دی مدد نال ملزم نوں گرفتار کیتا۔ ملزم دی شناخت اسامہ دے نام تے ہوئی ہے، جس کول اسلحہ وی برآمد کر لیا گیا اور زیر استعمال اوہدے جیہڑی گڈی سی، اوہ وی برآمد کر کے پولیس نے اپنے قبضے چ کر لئی ہے۔ جاری ہے۔ ڈی I G operation Lahore فیصل کامران دا کہنا سی ہوائی فائرنگ تے اسلحے دی نمائش تے زیرو ٹالرنس پالیسی دے تحت بلا امتیاز کارروائی جاری رہن گیاں۔ اسلحے دی نمائش کرن والیاں دے خلاف قانونی کارروائی کیتی جائے گی۔ جی، بہت شکریہ مشرف شاہ، سانوں اپڈیٹ کر رہے سن۔